کہ 10 مومن نبی دے عشق سوا نہ دے ایمان تکے فائدہ نہیں ادب حضور کا لکھ پڑھیے صبح شام قرآن تکے فائدہ بھائی آخری بندے تا ضرور بولنا ضرور مہربانی کرو سبحان اللہ کہ مومن دا چہرہ ہی محفل وچ بیٹھے ہاں مومن دا چہرہ گلاب دے پھل نال کھڑے ہو جاؤ سبحان اللہ تو میں تواڈے چہریاں دی زیارت کر کے میں پہ پڑھنا مہربانی فرمانا کہ 10 مومن نبی دے عشق سوا نہ دے ایمان تکے فائدہ سبحان اللہ نہیں ادب حضور دا لکھ پڑھیے صبح شام قرآن تکے فائدہ سبحان اللہ ہووے مال تے زر پر عشق نہ ہووے مال تے زر پر عشق نہ ہووے جھوٹی آن تے شان تکے فائدہ جیڑی ذکر رسول سے نہ بولے بدبخت زبان تکے سبحان اللہ یہ غلطی سمجھ آئیے دیکھ اور یاد بلند کر کے اپنا سبحان اللہ ذوق بنا کے بیٹھنا کتنی دیر بیٹھنا مومن وقار محفل کھلاں دے وانگ چہرے مومن دا محفل وچ بیٹھیاں چہرہ کیویں ہو سبحان اللہ مومن وقار محفل کھلاں دے وانگ چہرے اللہ نبی دا عشق ہے تے آل بطول دا حق دی گواہی ہے نعرہ تے بولے ضرور مومن چہرہ بھی جگ تے کھاندا ہے صدقہ رسول سبحان اللہ جڑا رسول دا صدقہ کھاندا ایک بار ہاتھ بلند کر گیا سبحان اللہ اب آپ دی وقار نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے میں ملک پاکستان دے ایک عظیم صلاحان رسول جناب محمد یعقوب دیدار نقشبندی صاحب آپ ممنون بھی ہیں مشہور بھی ہیں میرے آکھن پہ آپ تشریف لایا ہے تو نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دا فاطر فرمان کے جناب محمد یعقوب دیدار نقشبندی اب آپ آکھنا نہ پوے این ذوق نال محفل جتنی دیر سماعت کرنی ہے ہزاراں دا لکھاں دا مجمع ہوے پتہ لگ ویندا فلاں بندہ کس کیفیت نال سندا ہے محفل دا ذوق بنا سبحان اللہ اسی نات خان بن کے نہیں آئے نہ پڑھن والے بن کے آیا ست گلشن بھائی دے حکم تے آرڈر دی تعمیل کیتی ہے اون ویسے چاہنے آپ محفل پاک دا ذوق بنا سبحان اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان للہ و انا الیہ راجعون آمنت باللہ صدق اللہ العظیم نہایت قابل عزت قابل احترام عظیم محتشم بندہ نچیز تھوڑے درمیان اپنے استاد محترم شہری دے میرے استاد مولا پاک صاحب اللہ تعالی نے زیادہ دیر تک ساڈے سر تے سایہ قائم و دائم رکھے دعا فرماؤ مرحوم دی اللہ تعالی بخشش فرمائے ساڈا خاتمہ بے ایمان فرمائے جان دل میرے دل حاضری دینی ہے انہاں دے تکمیل کر دینا حاضر دعا فرماؤ اللہ پاک تہاڈا تے میرا رل بیٹھنا اپنی بلند بہان دا قبول فرمائے آمین سبحان اللہ کیا بات سبحان اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سبحان اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ پڑھی ایک دفعہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ
تیری درگاہ چ ایک صدا کرنی ہے، ایک گناہگار میں بخشش دی دعا کرنی، سبحان اللہ، ایک گناہگار میں بخشش دی دعا کرنی ہے، میری روح دی ساوانو طہارت دے دے، کیونکہ میں نے تیرے محبوب محمد دی ثنا کرنی ہے، میری روح دی ساوانو طہارت دے دے، کیونکہ میں نے تیرے محبوب محمد دی ثنا کرنی ہے، جمال دین چ حسین کوئی نہیں، جمال دین چ حسین کوئی نہیں، نبی دے حسن و جمال ورگا نہ حق تے لڑدا وقار سنیا ہے کوئی، جگت زہرا دے لال ورگا، کوئی جگت زہرا دے لال ورگا، اور زمانہ سینے تے رکھے پتہ تے باویں جبتے انگار رکھ لے، کوئی ذکر اللہ نہیں روک سکدا جے جذبہ ہووے بلال ورگا، جے جذبہ ہووے بلال ورگا۔ اور میں شعر پڑھن لگا جس دے وچ اپنا عقیدہ ظاہر کرساں کہ میں جتھے ہی ٹر جاواں سرکار نظر رکھ دے، بیٹھے بے شک شہر مدینے نے تو جگ دی خبر رکھ دے، سانو دسیا اے اسے نے اے جس دا نام صدیق اکبر، جڑے یار تو ایک واری وک جاویں او کچھ بھی نہیں او گھر رکھ دے، او کچھ بھی نہیں او گھر رکھ دے، جڑے یار تو ایک واری وک جاویں او کچھ بھی نہیں او گھر رکھ دے، اللہ پاک دی کل کائنات اندر سرکار دا کوئی ہمسر نہیں، سرکار دے در تو ود کے تے او کائنات دے وچ کوئی در نہیں، جتھے کھیڈے ہن حسنین سخی اس گھر ورگا کوئی گھر نہیں، جیدار اس گھر دی عظمت دی او کسے بشر نو یار خبر نہیں، کسے بشر نو یار خبر نہیں، کسے بشر نو یار خبر نہیں۔ اور سادہ محترم شیر سماعت فرماونا کہ میرے ذہن دے وچ بس نات سوا او کوئی ہور خیال نہیں آندا، کیویں لکھنی ہے کیویں پڑھنی ہے اسے سوچ دے وچ راندا، او گاواں گیت غزل تے دوہڑے مایے، دیدار دا دل نہیں چاہندا،
نشا پاک نبی دیاں نعتاں دا او انج چڑھدا ہے نہیں پیا سبحان اللہ چڑھدا ہے نہیں پیا لاندا سونے رب نے ودھایا تیرا سونے رب نے ودھایا تیرا اے شان سونیا سونے رب نے ودھایا تیرا اے شان سونیا سارے نبیاں دا تو ہے سلطان سونیا سونے رب نے ودھایا تیرا تو سانجھیا آقا کوئی ہونا لاجپال نہیں تیری سونی آل جئی کسے دی وی آل نہیں تیری سونی آل جئی کسے دی وی آل نہیں تو سانجھیا آقا کوئی ہونا لاجپال نہیں تو سانجھیا آقا کوئی ہونا لاجپال نہیں تیری سونی آل جئی کسے دی وی آل نہیں تیری سونی آل جئی کسے دی وی آل نہیں تیرا سب تو آلہ خاندان سونیا تیرا سب تو آلہ خاندان سونیا سارے نبیاں دا تو سلطان سونیا سونے رب نے ودھایا تیرا بڑا قیمتی شعر ہے کہ جے دے دل وچ آنا عشق رسول نہیں جے دے دل وچ آنا عشق رسول نہیں او دی ساری بندگی رب نو قبول نہیں او دی ساری بندگی رب نو قبول نہیں تیرا عشق روح ایمان سونیا تیرا عشق روح ایمان سونیا سارے نبیاں دا تو سلطان سونیا سونے رب نے ودھایا تیرا آقا تیرے عاشقاں دے رتبے کمال نے آقا تیرے عاشقاں دے رتبے کمال نے آقا تیرے عاشقاں دے رتبے کمال نے تیرے کالے رنگ والے حبشی بلال نے تیرے کالے رنگ والے حبشی بلال نے او دتی کعبے اتے چڑھ کے اذان سونیا دتی کعبے اتے چڑھ کے اذان سونیا سارے نبیاں دا تو سلطان سونیا سونے رب نے ودھایا تیرا اور مکتا ہے کہ جیدار تیرا کا کرم کماؤ جیدار تیرا کا کرم کماؤ صدقہ نواسے آدھا چار روزے تے بولاؤ صدقہ نواسے آدھا چار روزے تے بولاؤ او مک جاوے نا اے سامان دا مک جاوے نا اے سامان دا سامان سونیا مک جاوے نا اے سامان دا سامان سونیا سارے نبیاں دا تو سارے نبیاں دا تو سلطان سونیا سونے رب نے ودھایا سبحان اللہ سبحان اللہ